بسم اللہ الرحمن الرحیم۔ جملہ سامعین اور شعراء کرام نوں اسرار خان بلوچ دا محبتاں بھریا سلام۔ حکم آئی اپنے پیارے بھائی مہر اقبال کالوآنہ سیال صاحب دا، مہر لیاقت علی کالوآنہ سیال، افضل اظہر کالوآنہ، تشریف فرما ہن میرے بھائی سجاد کلاسن، اخلاق شاہ، اور میرے نال تشریف فرما ہن سردار زید خان بلوچ عرف زبا۔ عقیدتاً شعر کہ بن ماشکی نت سرکار دا میں پانی بھر بھر مشکاں ڈھوواں۔ شاباش۔ جی، جی۔ باجماعت علی صاحب۔ جی۔ کہ بن ماشکی نت سرکار دا میں پانی بھر بھر مشکاں ڈھوواں۔ اے جتھے کائی نہیں عرضی رد ہوندی، سوہنے روضے کول کھلوواں۔ شاباش۔ اے دیواں پلکاں نال بہاریاں میں۔ جیویں۔ دیواں پلکاں نال بہاریاں میں، سدھراں دے ہار پروواں۔ اداں موت اسرار دی آ جاویں، جداں شہر مدینے ہوواں۔ مہربانی، مہربانی۔ انتہائی مختصر حاضری، ایہہ خوشی دی گل ہے کہ ہن سنن والے رہ گئے ہن، جیہڑے خسریاں دے شوقین ہن، اللہ کیتا وقت۔ تے مشاعرہ کوئی اوویں مٹھا جیہا ہے، اوہ ساڈے گواڑ پنڈ چودھریاں دا، سردار زید خان، بھائی سردار کلاسن۔ شاعر مشاعرہ پڑھن گئے، شاعر اک شعر پڑھیا کہ ڈٹھا ایندا دور مہنگائیاں دا، جنوں ویکھ کے میرا سر بھوندا ہے۔ کوئی بولیندا کوئی نہ، بابا وچوں جیہڑا نا اک اٹھیا۔ شاعر بڑا خوش جی۔ بھئی چلو، اینوں تاں میری سر پئی ہے نا۔ بابا اٹھیندا یکدم، بابا آہندا ہے، میرا پتر باہر ہو، مینوں پتہ لگ گیا ہے، تینوں دھات پوندی ہے، تیرا سر تاں چکراندا ہے۔ یا تاں انہاں شاعراں نوں آئی دھات پوندی، جس وجہ توں تسی چپ ہو۔ مہربانی باجماعت علی صاحب، شکریہ جی۔ انتہائی مختصر کریساں، انشاءاللہ مزہ آسی، تسی بولیسو تاں سنائیساں جی۔ حب داراں پنج تن پاک دا میں بندیائی دے ڈھنگ اچ رہنا۔ بھائی سجاد، باجماعت علی۔ حب داراں، اعجاز حسین، اعجاز حسین، میری واسطے تسی ناصر علی طیب ہو۔ حب داراں پنج تن پاک دا میں بندیائی دے ڈھنگ اچ رہنا۔ سردار زید خان۔ حب داراں پنج تن پاک دا میں بندیائی دے ڈھنگ اچ رہنا۔ اے سجناں دی پاروں ہر ویلے میں نیک امنگ اچ رہنا۔ اے ٹھگ باز دی سنگت دا عادی نہیں، ٹھگ باز دی سنگت دا عادی نہیں، لجپال دے سنگ اچ رہنا۔ اے جتھے ریت اے توڑ نبھاون دی، اسرار میں جھنگ اچ رہنا۔ جتھے ریت اے توڑ نبھاون دی، اسرار میں جھنگ اچ رہنا۔ تے بھائی اقبال، کوئی منہ تے سانگیوں مل ویندا اے تے کوئی رکھدا یاد کنڈیتا۔ اے بیکار نہیں جاندا جگ دے وچ، چنگا کہیں دے نال وی کیتا۔ وڈے گھاٹے دیندا سنگتاں وچ، وڈے گھاٹے دیندا سنگتاں وچ، ہووے لگدا جے بدنیتا۔ جیہڑا نمک حلال اسرار ہووے، پانی یاد رکھیندا اے پیتا۔ جیہڑا نمک حلال اسرار ہووے، پانی یاد رکھیندا اے پیتا۔ مہر عاکف لکھلانا، وعدہ اے تہاڈا لکھلانیاں دا ہی میرے نال۔ تے تیں دی نظر دوہڑا جی کہ جیڈے کر پیا ظلم غریباں تے، مجبوراں سہہ نہیں ونجنا۔ سردار ذبیح خان، مہربانی، شکریہ۔ بھائی اعجاز صاحب محترم، مہربانی۔ کہ جیڈے، بھائی اقبال، کہ جیڈے کر پیا ظلم غریباں تے، مجبوراں سہہ نہیں ونجنا۔ اج جدوں دس پئی تیرے آون دی، اسے راہ تے بہہ نہیں ونجنا۔ تے کیہڑا کرنا ہے شرم شریکاں دا، بھائی سیف اللہ، کیہڑا کرنا ہے شرم شریکاں دا، تیرے قدمیں ڈھہہ نہیں ونجنا۔ اصرار میں کھاڈی نپ لیساں، تیری کاوڑ لہہ نہیں ونجنا۔ مہربانی، بہت مہربانی بھائی لیاقت کالوانہ سیال صاحب، شکریہ جی۔ اصرار میں کھاڈی نپ لیساں، تیری کاوڑ لہہ نہیں ونجنا۔ تے جس گل دا دل اچ ڈر ہاموں، اوہو کم گیا آخر ہوئے۔ جس گل دا دل اچ ڈر ہاموں، اوہو کم گیا آخر ہوئے۔ اج اینوں ہر توں لگدا ودھ جاتا، اوہنوں ہور کسے دی روئے۔ اصرار میں جگ نوں دس چھوڑاں، تن ورتی میتھے جو اے۔ آپوں ڈاڈھے بشر دے سنگ رلنا، سدھا ساواں 300۔ آپوں ڈاڈھے بشر دے سنگ رلنا، سدھا ساواں 302 اے۔ اے ساری عمر جدائی اچ نبھ گئی اے، تے رج یار دیدار نہ لدھا۔ بھائی لیاقت، بھائی کلیم اللہ، بھائی کاشف صابری دے، کہ ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ میرے دل مجبور نوں سجناں دا جھٹ کان پیار نہ لدھا۔ میں جیندا ہاں یا مویا ہاں، میں جیندا ہاں یا مویا ہاں، اے چن نروار نہ لدھا۔ سردار زاہد خان، میں جیندا ہاں یا مویا ہاں، اے چن نروار نہ لدھا۔ اصرار پھرولیا بت اپنا، وچ خود اصرار نہ لدھا۔ مہربانی۔ بہت شکریہ۔ بھائی آفتاب سیال صاحب، بھائی اعجاز صاحب۔ کہ ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ بھائی سجاد، ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ اے میرے دل مجبور نوں سجناں دا جھٹ کان پیار نہ لدھا۔ میں جیندا ہاں یا مویا ہاں، اے چن نروار نہ لدھا۔ اصرار پھرولیا بت اپنا، وچ خود اصرار نہ لدھا۔ مہربانی بھائی اقبال، بہت شکریہ، بہت شکریہ بھائی۔ اصرار پھرولیا بت اپنا، وچوں خود اصرار نہ لدھا۔ جنہاں نال ہائی ساجھ محبتاں دی، او کلیاں چھوڑ کے ٹر گئے۔ میرے ہاں اچ نیزے نفرت دے، ہتھیں اپنے پوڑ کے ٹر گئے۔ کچ وانگوں نازک دل میرا، ہمتال تروڑ کے ٹر گئے۔ اصرار بلوچ توں وین جرموں، مکھ لگدے موڑ کے ٹر گئے۔ کچھ میرے خان صاحبان وچ جتھے شامل ہن اور سارے دوستاں دی نذر شعر ہک سسی دا کہ سسی ہکلاں مار کے آہدی آئے، جھب یار بلوچا آ ونج۔ سردار زاہد خان۔ سسی ہکلاں مار کے آہدی آ، جھب یار بلوچا آ ونج۔ اتھوں نکھڑ کے میری نہیں نبھدی، دلدار بلوچا آ ونج۔ پیا ہجر مریندا ای تھاں مینوں، ہک وار بلوچا آ ونج۔ رل ویساں تھل دیاں ٹبیاں وچ، اصرار بلوچا آ ونج۔ رل ویساں تھل دیاں ٹبیاں وچ، اصرار بلوچا آ ونج۔ تے جیہڑے آ بھائی سانوں آہندے نا بے وفا، میں اک دلیل پیش کیتی جاواں پنل دی بے وفائی دی کہ میں، بھائی تہاڈے قدماں دے شعر دی، کہ میں خاصاں نال مخاطب ہاں، میری عاماں نال تاں گل نہیں۔ سسی خان دے باجھوں سونہہ رب دی، گھر نکھڑ کے بیٹھی پل نہیں۔ بندے کئی اصرار الزام دھریندن، ویہدے اپنا پیچ تے تل نہیں۔ جے پنل وفا دا قاتل ہے، وت قبر بلوچ دی تھل نہیں۔ جے پنل وفا دا قاتل ہے، وت قبر بلوچ دی تھل نہیں۔ میرا پنل عاشق صادق، کر ثابت جرم توں خان ہے۔ جیں کیچ دا راج بھلا چھڈیا، ہائی الفت اس انسان اچ۔ اے کھلی اکھ اسرار تاں بھج وگیا، رہیا کوئی نہ او مکران اچ۔ ہک دوئے دا درد پچا نہ سگے، دوویں لہہ گئے ریگستان اچ۔ مہربانی۔ ہک شعر جھنگ دا، کچھ عرصہ پہلے سرائیکی وسیب اور جنوبی پنجاب والیاں ساڈے کول جھنگ منگیا۔ چونکہ اسی نسبت رکھنے آں فیصل آباد، لاہور، داتا صاحب دی نگری نال، اوہدے احتجاج ہک شعر ریکارڈ کرائے جھنگ ورثہ نوں کہ میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ اے ساری زندگی اپنے ورثے دی کائی نیک امنگ نہ دیواں۔ جیں رنگیا باہو دی نگری نوں، جیں رنگیا باہو دی نگری نوں، سردار زاہد خان، جیں رنگیا باہو دی نگری نوں، او ادب دا رنگ نہ دیواں۔ کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ کیا بات ہے جی، سلامت رہو جی، کیا بات۔ کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ بھائی عاکف، تینوں ویکھ کے میں ودا ساہ لینا، بیمار نوں بھل ونجیا نہیں۔ جیو۔ بھائی اقبال، بھائی سجاد کلاسن تے محترم سردار زاہد خان۔ او سائیں جھنگ والا مقرر۔ مہربانی، میں بھرا دے حکم تے شعر دوبارہ پڑھدا پیاں کہ میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ اے ساری زندگی اپنے ورثے دی کائی نیک امنگ نہ دیواں۔ جیں رنگیا باہو دی نگری نوں، او ادب دا رنگ نہ دیواں۔ اے کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تینوں ویکھ کے میں ودا ساہ لینا، بیمار نوں بھل ونجیا نہیں۔ نشہ دے کے ڈھیر محبتاں دا، حبدار نوں بھل ونجیا نہیں۔ جیندا تیرے باجھ نہیں کوئی لگدا، اس یار نوں بھل ونجیا نہیں۔ بختاں دی شاہی پرواز دے وچ اسرار نوں بھل ونجیا نہیں۔ بختاں دی شاہی پرواز دے وچ اسرار نوں بھل ونجیا نہیں۔ آ کے متئی تھیا وی بہوں کاوڑ اے بئی تیری بھوں تے اج کل لت نہیں لگدی، جدوں تھڑک کے ڈھاسیں یاد آساں۔ بلوچ صاحب، تیری بھوں تے اج کل لت نہیں لگدی، جدوں تھڑک کے ڈھاسیں یاد آساں۔ شاباش۔ ڈھلی رت اچ کوئی نہ سائیں بنسی، نت کلیاں باسیں یاد آساں۔ تنہائی دے ڈر توں ہر ویلے بے حد گھبراسیں یاد آساں۔ اسرار نوں جیندیاں نہ چھڑنا، ہتھ مل پچھتاسیں یاد آساں۔ واہ، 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 بلوچ واہ۔ اسرار نوں جیندیاں نہ چھڑنا، ہتھ مل پچھتاسیں یاد آساں۔ تے کدی آنا لکھلانا میں ادھر آخنا۔ مہربانی بلوچ صاحب، بہت شکریہ۔ جی، جی، جی۔ کدی آنا میں تیرا ہاں تے تیں دا رہساں۔ شاباش، شاباش۔ کر وعدے یار توں مکر گیوں، تیرے نال نبھیساں مردیاں تائیں پکے کر اقرار۔ مکر گیوں، واہ، واہ۔ سردار زاہد خان، میں تیرا ہاں تے تیں دا رہساں۔ شاباش۔ کر وعدے یار توں مکر گیوں، تیرے نال نبھیساں مردیاں تائیں پکے کر اقرار۔ توں مکر گیوں۔ دھکا مار کے بے پرواہیاں دا سٹ منہ دے بھار۔ توں مکر۔ شاباش، شاباش۔ کسے پچھیا تیتھوں جھوکاں دا ہے کون اسرار؟ توں مکر گیوں۔ واہ، واہ۔ مہربانی سردار زاہد خان۔ کسے پچھیا تیتھوں جھوکاں دا ہے کون اسرار؟ توں مکر گیوں۔ تے میرے مرن دی خبر وسیب دے وچ ہر پاسے جدان وی السی۔ واہ۔ اس دے ہک جھکھڑ وچھوڑیاں دا تیرے سامنے بیلیاں گھلسی۔ واہ۔ میرا دعویٰ ہے تیریاں اکھیاں چوں ارمان توں اتھرو ڈلسی۔ اسرار دی یاد زمانے تے تینوں مردیاں تائیں نہ۔ ہائے، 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 ہائے۔ بھلسی تے کریں کے جداں سن لویں نا ٹر جاون دے اعلان۔ اروار نکلدیاں ڈھائیں سن کے جھب واسی پار داویں۔ شاباش، شاباش۔ اج تیں تھوڑا جیہا ثمر بھروانے والا رنگ۔ اروار نکلدیاں ڈھائیں سن کے جھب واسی پار داویں۔ اے اچا لے کے ناں میرا ویناں وچ رکھ بھرم پیار داویں۔ میرے مر گیاں میرا منہ ویکھن، اے لقمان بیمار داویں۔ میری قبر تے لازمی پھل پاون، توں سجن اسرار دا۔ شاباش، شاباش، شاباش۔ میری قبر تے لازمی پھل پاون، توں سجن اسرار داویں۔ تے میں بشر تاں نیت دا صاف ہاموں، اے ٹھگ نکلے سجن بازاری۔ واہ۔ انہاں کائی نوں سنگت نبھا سکنی، ہا ہٹکیا دنیا ساری۔ اے اوہ کیندے آکھے چھوڑ گیا ہے، جیندی آس تے عمر گزاری۔ اسی بہوں اسرار غریب ہاسے، اونوں لبھ گئے سجن معیاری۔ وقت دی قلت، ہک شعر تہاڈی پسند دا دساں، سردار زاہد خان جناب دی فرمائش تے۔ دساں کی میں تینوں دل کملا، تیرا کی نقصان ہو گیا ہے۔ دساں کی میں تینوں دل کملا، تیرا کی نقصان ہو گیا ہے۔ آ جیہڑا تیرے حکم منیندا ہا، او نافرمان ہو گیا ہے۔ واہ۔ آ جیندے نال ہائی رونق زندگی دی، جیندے نال ہائی رونق زندگی دی، لاغرض انسان ہو گیا ہے۔ مہربانی بھائی سجاد کلاسن۔ جیندے نال ہائی رونق زندگی دی، لاغرض انسان ہو گیا ہے۔ اسرار ہن توڑ نبھاون دا، ساڈا وہم گمان ہو گیا۔ واہ، مہربانی۔ واہ، واہ، واہ۔ سردار زاہد خان۔ آخری شعر، وقت دی قلت ہے کہ نت نت کوئی نہیں راہنے ڈنگ نیویں، اللہ کدی تاں دینہہ پرتیسی۔ شاباش، شاباش، شاباش۔ نت کوئی نہیں بابا جی، نت کوئی نہیں راہنے ڈنگ نیویں، اللہ کدی تاں دینہہ پرتیسی۔ بلوچ صاحب، میں اپنی بال کے انج بہساں، ہر لگدا آن سکیسی۔ واہ۔ اے گل چھڑ پئی جدن لکھاریاں دی، گل چھڑ پئی جدن لکھاریاں دی، ودا ملک مثالاں دیسی۔ اے کوئی شہر اسرار بلوچ وی ہا، جگ ٹر گیا یاد کریسی۔ واہ، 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 واہ۔ میرا سردار زاہد خان، میرا دل مجبور تے قیس دے وانگوں توں بشر تے ٹکیا ہویا ہے۔ آ کسے ہور دے در دا منگتا نہیں جو تیرے ناں تے وکیا ہویا ہے۔ شاباش، شاباش۔ تیری سک دی بیلیا چوکھٹ توں کئی واری دھکیا ہویا ہے۔ اللہ واسطے مل اسرار دا چن، دل مونجھ توں سکیا ہویا۔ آ تیرے نال میں سانگا گھڑ بیٹھاں، آ سارے ملک دا بھارا چا کے۔ شاباش۔ تیرا سنگ نہیں میتھوں چھٹ سکدا، رکھیں اپنے نال رلا کے۔ تے راہ وچ نہ مینوں چھڈ جاویں، آ وعدے قسماں ڈھول بھلا کے۔ لجپال تاں گل تے مر ویندن، گھر بار اسرار لٹا۔ شاباش۔ اسرار بھائی جیہڑے نا، ایہہ ساڈے سانگے والوں نا بھتریے ہن۔ اسرار۔ ایہہ عاطف خان دے شاگرد ہن، عاطف خان طیب صاحب دے شاگرد ہن اور اسی وی طیب صاحب دے شاگرد ہاں۔ ایہہ سائے علماء دتن بابا جی، ہک اینوں دعا دیونی ہے صرف، ساڈا ایہہ نا شاگرداں والوں نا بچیاں چ۔ اسرار بھائی، شالا تخت تے بخت سلامت رہنی۔